کراں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق اے، نہیں انت کوئی، ہر اک دا توں رزق رسان مولا۔ اصغر عاجز تے اک مسکین بندہ، تیری ذات ہے رب رحمان مولا۔ میرے مالک، تیرے نام دے نال شروع کرنے آں۔ ساڈے ملک پاکستان دی دھرتی، ساڈے ملک پاکستان دے فوجی، جنہاں نے پچھلے سال اس دن انڈیا دے دند کھٹے کر دتے، جنہوں غرور سی، جنہوں تکبر سی کہ میں دنیا دی سپر پاور ہاں۔ لیکن اوہنوں اس گل دا نہیں سی پتا کہ ایہہ اوہ لوک نیں جیہڑے اس دنیا توں جا کے تے اپنے آپ نوں مندے نیں کہ اسیں ہن زندہ ہوئے آں۔ تے اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر اے، سانوں سوہنے رب نے اس ملک دے وچ پیدا کیتا۔ شاکر صاحب، مینوں ادھی دنیا دے وچ جان دا موقع ملیا، لیکن یقین کرو، جیہڑی ٹھنڈی ہوا، دل نوں سکون، دل نوں تسلی، روح نوں سکون پاکستان دی دھرتی دے وچ آن کے ملدا، اوہ کسے دنیا دے رنگین ملک دے وچ نہیں ملدا۔ ملک پاکستان دنیا دے نقشے دے اتے جس دن دا آیا، بے شک رقبے دے وچ چھوٹا، لیکن اللہ تعالیٰ دے فضل، کرم تے رحمتاں دے نال چھوٹا جیہا اپنے توں وڈے ملکاں نوں وی دسیا کہ میرا وجود ہے۔ ساڈے ملک پاکستان دی فوج جنہیں اپنیاں جاناں دے نذرانے دے کے ہر جنگ دے وچ ملک دی حفاظت کیتی، اور اللہ دے فضل دے نال اسیں اپنے گھر بیٹھے ہونے آں تے فوجی بارڈراں دے اتے مخالفاں نوں، دشمناں نوں دسدے نیں کہ ساڈا کوئی جوڑ نہیں۔ اور دنیا دی نمبر 1 فوج پاکستان دی فوج ہے۔ اسیں دعا کرنے آں، اللہ تبارک و تعالیٰ اپنیاں رحمتاں کرے جناب فیلڈ مارشل حافظ سید عاصم منیر صاحب، جنہاں نے اپنی عقل، شعور دے نال پوری دنیا دے سیاستداناں نوں دسیا کہ سیاست وی انج کریدی اے، دنیا نوں دسیا کہ ملک دی حفاظت وی انج کریدی اے۔ اس حوالے دے نال میں انشاءاللہ تعالیٰ اسیں اج تہانوں ملی نغمے سناواں گے، پاکستان دی اوہ گل سناواں گے۔ میرے نال پاکستان دے پچھے بہت بڑے بڑے فنکار جیہڑے نیں، اوہ اپنے اپنے کلام دے راہیں دسن گے کہ پاکستان دی دھرتی کیہڑی دھرتی ہے، جیہدا پوری دنیا دے وچ کوئی جواب۔